أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. صدق اللہ. تیرے نام تو شروع کیتی گل مولا، تیرے نام وچ لجاں ساریاں نے، تے الف ایک یاری سچے رب والی، باقی یاریاں سب خواریاں نے، جنہ رب دے رستے بلا دیتے انہاں جتیاں بازیاں ہاریاں نے. ہر قسم دی حمد و ثنا، بڑھائی کبریائی شہنشاہی اس اللہ رب العزت وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے، جو اللہ اس کائنات دا مالک خالق اور رازق ہے. اس بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، امام الانبیاء خاتم النبیین، امام اعظم امام الانبیاء، تاجدار مدینہ سرور قلب و سینہ، امامنا مرشدنا رہبر اور رہنما، ساکی کوثر صافی محشر آمینہ دلال جگاں دے پیر، میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. نبی پاک علیہ السلام دی آل، صحابہ کرام، تبع تابعین، تابعی، سلف صالحین، اولیاء کرام، اللہ دے تمام تر بزرگ اور ولی جنہ دی وجہ کر کے دین حنیف میرے اور تساں احباب تک پہنچیا، دعا فرماؤ اللہ پاک تمام دیاں قبراں تے کروڑاں رحمتاں اور برکات دا نزول فرمائے. سامعین محترم، حاضرین مجلس، 5 جون 2026 اور اسلامی تاریخ نو اگر دیکھیا دائے تے 19 ذوالحجہ دا دینے، جمعۃ المبارک دا بابرکت دینے. دعا اور التجا کرو کہ اللہ اج دا ایتھے مل بیٹھنا خالصتاً اپنی رضا دے نال قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے. 19 ذوالحجہ اور اس تو ایک دن پہلے گزرن والا 18 ذوالحجہ دا جو دن گزرے آئے، وہ اسلامی تاریخ دے حوالے دے نال بڑا ہی اہم دن شمار کیتا جاندا ہے، اس وجہ کر کے کہ 18 ذوالحجہ نو نبی پاک علیہ السلام دے دوہرے دماد حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، جنہاں نو نبی پاک علیہ السلام دیاں 2 بیٹیاں دے نال نکاح مبارک کرن دی سعادت حاصل ہوئی.
ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਯਾਰਾਨੇ ਖਾਸ ਦੇ ਵਿੱਚੋਂ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਮੁਹੱਬਤ ਕਰਦਿਆਂ ਹੋਇਆਂ ਜ਼ੁੰਨੋ ਰੈਨ ਦਾ ਲਕਬ ਵੀ عطا ਕੀਤਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਦੀ ਬੜੀ ਅਜ਼ਮਤ ਲੇਕਿਨ 18 ਜ਼ੁਲਹੱਜਾ ਜੋ ਗੁਜ਼ਸ਼ਤਾ ਦਿਨ ਜੁਮੇਰਾਤ ਦਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਹੈ, ਇਸ 18 ਜ਼ੁਲਹੱਜਾ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹु ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਅਲਮਨਾਕ ਵਾਕਿਆ ਪੇਸ਼ ਆਇਆ। یہ تاریخ دے حوالے دے نال ایک اہم بات سی جو تساں احباب دے سامنے میں گوش گزار کرنا مناسب سمجھنا۔ دعا فرماؤ کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جتنے بھی خلفائے راشدین نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بعد مسلمانہ دے مومنہ دے حکمران بنن والے بادشاہ بنن والے سب تو پہلے خلیفہ فصل سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، دوسرے نمبر تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، اور اسی طرح حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، اور اسی طرح چوتھے نمبر تے حضرت جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہما۔ انہاں دی تمام تر ذات، انہاں دی شخصیات موجود نے، ہر دا مقام، ہر دی بلندی، ہر دی فضیلت ایک تو بڑھ کے ایک وے۔ لیکن میں عرض کرنا چاہنا ایک قرآن پاک دی جو آیت مبارکہ میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، تساں جان دیو کہ گزشتہ خطبہ جمعہ دے اندر ساڈا موضوع سی کہ اللہ تعالیٰ نے نیک مرد اور نیک خواتین جنہاں دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر کیتا ہے، اسی انہاں دے چند اوصاف نو سنیا، انہاں دے وصف نو اپنے آپ دے اندر اپنان دی، انہاں دی سیرت نو اپنان دی اسی کوشش کرنے ہاں۔ میں جس طرح وعدہ با مطابق اعلان کیتا سی کہ انشاءاللہ جو آئندہ اج والا آن والا خطبہ جمعہ اے دے اندر انہاں خواتین دا، انہاں امہات المؤمنین دے وچوں، انہاں صحابیات دے وچوں انہاں دا تذکرہ کیتا جائے گا جنہاں دے بارے محبوب علیہ الصلوۃ والسلام نے بھی تذکرہ بیان کیتا ہے، رب دے قرآن نے بھی بیان کیتا ہے، اور انہاں دی شخصیات، انہاں دی زندگی آج دے ساڈے اس دور واسطے بڑی اہم ہے، بڑی ضروری ہے کہ انہاں دی سیرت نو اپنایا جائے۔ البتہ قرآن پاک دے اندروں جنہ نیک لوگاں دا میں ذکر کیتا، اوتھے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نا چند نافرمان عورتاں یا انج کہہ لو نافرمان بیوی، نافرمان خاتون محبوب پیغمبر نے انہاں دا بھی ذکر اپنے قرآن پاک دے اندر کیتا ہے۔ توجہ میری طرف رکھنا، لوگ آندے رہن دے، بیٹھدے رہن دے، پکھے چلدے رہن دے، بجلی آندی رہے گی جاندی رہے گی، اے زندگی دے معاملات نے چلدے رہن دے نے، لیکن میں عرض کرنا چاہنا اگر تسی اپنا ایک گھنٹہ وقت نکال کے آ گئے ہو، گوڈے چھڑ کے ٹیک چھڑ کے بیٹھ جاؤ، اللہ تعالیٰ آنا ایک ایک قدم اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے گا۔ تے نہیں تے اگر آ گئے گھنٹہ ایتھے بیٹھ بھی گئے، توجہ نہیں رکھی، بس آسے پاسے دیکھ دے رہے، گن دے رہے، لوگاں وال تاک دے رہے، تے اللہ جان دے نبی پاک نے فرمایا جنہیں لغو کام کیتا اللہ تعالیٰ دا ایک گھنٹہ بیٹھنا ضائع کر دے گا۔ اس واسطے خدا را توجہ میری طرف رکھنا اور بڑیاں ہی اہم باتاں سننا ذرا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ تعالیٰ نے جدوں سب تو پہلے حضرت بابا جی آدم علیہ الصلوۃ والسلام نو پیدا فرمایا نا، تے پھر انہاں دی پسلی دے وچوں اللہ تعالیٰ نے حضرت اما جی حوا نو بھی پیدا کیتا۔ اور صحیح بخاری دے اندر حضرت امام بخاری رحمہ اللہ ایک پورا باب تشکیل دے کے انہاں باتاں دا تذکرہ کر دینے، ذکر کر دینے، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ تعالیٰ نے عورت نو ٹیڑھی پسلی وچوں پیدا کیتا ہے، اور یہ ہمیشہ ٹیڑھی رہے گی، اگر انہوں سدھا کرن دی کوشش کرو گے تو ٹوٹ جائے گی، تسی بیکار ہو جاؤ گے، فائدہ حاصل نہیں کر سکو گے۔ اس واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام آج دیکھیے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ خواتین واضح و نصیحت کر دے رہا کرو، حکمت اور دنائی دیاں باتاں انہاں نو سکھلان دے رہا کرو، اے بھلن والیاں، کم عقل تھوڑی عقل رکھن والیاں، اے قرآن کہہ رہا ہے، قرآن دا فیصلہ اللہ فرما رہے نے الرجال قوامون علی النساء کہ اسی مرداں نو عورتاں دے اوپر حکمران بنا دیتا ہے، انہاں دے اوپر انہاں نو اللہ تعالیٰ نے فضیلت، بلندی اور مقام عطا کر دیتا ہے۔ سننا ذرا، آج معاشرے دے اندر دیکھا جائے
کہ اج معاشرے دے اندر خاندانی نظام جو بڑی ہی تیزی دے نال تباہ و برباد ہو رہا ہے، او دے اندر سب تو زیادہ حقوق اور فرائض دی پامالی ہے۔ کسے موقع تے اسی دیکھاں گے کہ مرد اپنی ذمہ داریاں تو کنارہ کشی کردا نظر آئے گا، اور کسے مقام تے عورت اپنے حقوق اور فرائض سے پیچھے ہٹے گی تے معاشرہ پھر امن والا نہیں رہے گا، اور کسے مقام تے جدوں گھر دے اندروں احترام، برداشت، پیار، محبت ختم ہو جائے، پھر وہ رشتے آہستہ آہستہ کھوکھلے ہو جایا کردے نے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت تو قربان جاواں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنیاں خود بیٹیاں دا نکاح کر کے انہاں دے گھراں نوں وسا کے انہاں دے گھراں نوں آباد کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس امت نوں سبق دیتا ہے کہ کائنات دے لوگوں انہاں دی تربیت بھی کرنی ہے، انہاں دی پرورش بھی کرنی ہے، اور انہاں دے گھراں نوں آباد کس طرح کرنا۔ آئیے ذرا میں بلا تمہید اپنی بات دا آغاز خالق کائنات دے قرآن تو کرنا چاہنا، لیکن اس تو پہلے ایک حالیہ رپورٹ دے مطابق جس طرح کہ آج انٹرنیٹ سوشل میڈیا دا دور ہے، تسی گوگل تے سرچ کر کے دیکھو، نوجوان بھائی جان دینے کہ اسلام آباد دی ہائی کورٹ دی 2025 دی رپورٹ دے مطابق آئے ملک پاکستان دے اسلام آباد دے علاقے دے اندر تقریباً 1 لاکھ کیس درج ہوئے نے، جنہ دے اندر فیملی مسائل، کدی طلاق دا مسئلہ، کتے خلا دا مسئلہ، کتے علیحدگی دا مسئلہ، 1 لاکھ کیس او جڑے ریکارڈ ہوئے نے۔ اور اس تو بعد 2026 دے اس مہینے تک لے کے تقریباً 45,000 کیس درج ہو چکے نے، اور رپورٹ لکھن والیاں نے لکھیا کہ تقریباً روزانہ دے 300 کیس جو درج ہو رہے نے، جو درج نہیں ہو رہے انہاں دا علم ہی کوئی نہیں۔ یعنی کہ معاشرہ اس قدر تباہی دے کنارے تے پہنچ چکے آئے، معاشرتی نظام اس قدر خراب ہو چکے آئے، گھراں دا ماحول اس قدر بڑھ چکے آئے کہ تسی اندازہ لگاؤ 2025 ایک سال دے اندر 1 لاکھ کیس ایسے انہاں دے سامنے پیش کیتے گئے۔ سب تو زیادہ کچہریاں دے اندر، کورٹ دے اندر، عدالتاں دے اندر تسی اج بھی جا کے اٹھا کے دیکھو، سب تو زیادہ کیس تانوں ملن دے تے فیملی مسائل دے، کتے طلاق دا مسئلہ، کتے خلا دا مسئلہ، کتے علیحدگی دا مسئلہ، کسے وراثت دا مسئلہ، اور کوئی کیس عدالتاں دے اندر ہے ہی نہیں۔ اب پرسوں دی بات ہے، میرے وکیل دوست نے کچہری دے اندر میں بیٹھا ہویا، اور انہوں نے مینوں ایک موٹا جہا اندازہ دسیا، کہندے کہ جناب تقریباً 1.5-2 سال ہو گیا چیچا ادنی کچہری دے اندر، تے کہن لگے کہ بھائی گھراں دے مسائل تے گھراں دے نظام تو علاوہ کدی کوئی کیس آیا ہی نہیں، اور گھراں دے مسائل دے اندر آہی میاں بیوی دا جھگڑا، وراثت دا مسئلہ، کتے خاندان دا مسئلہ۔ پرسوں کمالیہ شہر دے اندر ایک نوجوان تقریباً 28-29 سالوں دی عمر ہے، وراثت دا جائیداد دا مسئلہ ہے، انہیں اپنے سکے باپ نو قتل کر دیتا۔ اس قدر معاشرہ اس کنارے تے پہنچ چکے ہے۔ دعا فرماؤ کہ اللہ ساڈے اور ساڈے معاشرے دے حال تے رحم فرمائے۔ آئیے ذرا ہوں قرآن پاک ایک دیکھ میں پس منظر اور ایک رپورٹ تواڈے سامنے مثال رکھیے کہ معاشرہ کس دہانے تے پہنچ چکی آئے، اور ہوں قرآن دا کی پیغام ہے تے نبی پاک دا کی فرمان ہے۔ آئیے ذرا توجہ کرنا، قرآن پاک دا سب تو پہلا مقام میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ رب العالمین دا قرآن نازل ہویا۔ خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے، میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاں جناب محمد صلی اللہ تازہ گوشت کھا کے آئے ہو تے ہن بھی تسی نہ بولو پھر مولویاں دا قصور نہیں ہے، کھادا نا سارے نے ماشاءاللہ۔ اس واسطے بیدار ہو کے جا کے میرے نال چلنا۔ تانوں پتہ ہے کہ جنی دیر تسی میرے نال نہیں چلو گے اللہ جاندا میں بھی ڈھلا پی جاں گا۔ مینوں پہلے دس دو جے تسی سو کے ڈھلے بہ کے سننا تے میں اوداں دا ہی پڑھا دینا، مینوں کوئی مسئلہ نہیں۔ اس واسطے بیدار ہو کے گوشت کھادا کچھ تے دسو کہ کھا کے آئے ہاں۔ اس واسطے نبی پاک دا نام آوے محبت دے نال، ذوق دے نال، شوق دے نال۔ ویسے بھی نبی پاک نے فرمایا بخیل بندہ او نہیں جڑا تعاون نہ کرے، جڑا پیسے خرچ
خرچ نہ کرے، بلکہ بخیل بندہ ہوئے جڑا نبی پاک دا نام سن کے درود نہ پڑھے۔ اسی تے نبی پاک نو منن والے ہاں، اسی تے اچھی پڑھن دے قائل ہاں، اچھی آمین کہن دے قائل ہاں، پھر نبی پاک دا نام بھی اچھیاں لینا چاہیے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں انج بیدار کر دواں کہ جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے، او جس دل وچ پیار محمد دا اس دل وچ نور آ جاندا اے۔ اس واسطے تسی بیدار ہو کے جا کے قرآن پاک دا پہلا مقام تے بڑا ہی انتہائی اہم پیغام ہے۔ اللہ رب العالمین دا قرآن، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کر دے، فرمایا اے دنیا کائنات دے لوگوں، اے میرے محبوب پیغمبر آمینہ دے لال، تسی بھی اس دنیا دے جہان دے لوگاں نو اعلان کر دو۔ اللہ جی کس بات دا اعلان ہے؟ سورہ روم میں آیت نمبر 12 اللہ رب العالمین دا قرآن بولیا تے اللہ رب العالمین نے بڑی ہی پیاری تقسیم کر دیتی۔ اللہ رب العالمین دے قرآن نے بڑا ہی پیارا اسلوب تے طریقہ بیان کیتا۔ اہل علم تشریف فرماؤ، میں عرض کرنا چاہنا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم ومن آیاتہ ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمہ ان فی ذلک لآیات ان فی ذلک لآیات لقوم یتفکرون۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہا ہے، سادہ ترجمہ سادہ الفاظ اندر اللہ فرما رہے ہیں وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ۔ اللہ فرما دے میں رب رحمان دیاں نشانیاں وچوں اے بھی بہت بڑی نشانی ہے، أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ۔ اللہ فرما دے میں تانوں اکو ہی جان دے وچوں اکو ہی نفس دے وچوں جوڑے جوڑے دے اندر پیدا کیتا ہے، ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمہ۔ اللہ جی جوڑے دے اندر پیدا کرن دا مقصد کی ہے؟ دیکھو نا بابا جی آدم علیہ السلام کلے دنیا دے اندر آئے، کلیاں رہ کے بھی شاید گزارا ہو سکدا یا نہ ہو سکدا۔ اللہ کہہ رہے نے دنیا کائنات دے لوگوں اسی بابے آدم نو کلیاں پیدا نہیں جے کیتا، بلکہ من انفسکم ازواجا لتسکنوا الیہا، اس واسطے جوڑے دے اندر پیدا کیتا تاکہ تسی انہاں دے کولوں سکون حاصل کر سکو، یعنی کہ مرد اپنی حلال کردہ بیوی دے کولوں سکون حاصل کر رہے، میں نہیں کہہ رہا، قرآن پاک دا اعلان ہے ازواجا لتسکنوا، اپنی بیوی دے کولوں گھر والی دے کولوں ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمہ۔ اللہ فرمان دے جوڑے جوڑے پیدا کرن تو بعد میں انہاں دوہاں دے آپس دے اندر محبت نو پیدا کر دیتا، انہاں دونوں دے اندر رحمت نو میں پیدا کر دیتا۔ اللہ فرما رہے نے ان فی ذالک لآیات، اللہ فرما دے نے غور و فکر کرنے والے واسطے بہت بڑی نشانی ہے، ان فی ذالک لآیات لقوم یتفکرون۔ اللہ فرماندے نے انہاں لوگاں واسطے بہت بڑیاں نشانیاں جو لوگ غور و فکر کر دینے۔ قرآن پاک دا ایک اور مقام اللہ فرما رہے ہیں یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔
اس مقام تے بھی اللہ رب العالمین انہاں باتاں دا ذکر کر رہے ہیں. فرمایا دنیا کائنات دے لوگوں اسی کو جان دے وچ تہانوں پیدا کیتا ہے من نفس واحدہ ایک کوئی جان دے وچوں حضرت آدم علیہ السلام دے وچوں اللہ نے انسانیت دا سلسلہ شروع کر دیتا. سب تو پہلے حضرت آدم بابا جی علیہ السلام دی پسلی وچوں اللہ نے اما جی حوا نو پیدا کیتا. پھر اللہ نے ہزاراں نہیں لکھاں نہیں ارباں نہیں کھرباں نہیں بے شمار انسانیت دا سلسلہ رب رحمان نے جاری کر دیتا ہے. کس واسطے ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمہ. اللہ نے جوڑے اس واسطے پیدا کیتے نے تاکہ سکون ہو جائے, تاکہ اطمینان ہو جائے, تاکہ دنیا دے اندر معاشرہ امن دا گہوارہ بن جائے. لیکن حضرات محترم جس طرح میں شروع دے اندر عرض کیتی ہے اگر ازواج اگر رشتہ اللہ نے بنایا ہے کہ تسی سکون حاصل کرو, اگر انہاں رشتیاں دے اندر ہی دراڑاں پیدا ہو جان, اگر انہاں رشتیاں دی وجہ کر کے خاندان الگ ہو جان, اگر انہاں رشتیاں دی وجہ کر کے دو فیملیاں الگ ہو جان, دو خانداناں دے اندر لڑائیاں جھگڑے دا منظر بن جائے, اے تے پھر او قرآن دا فیصلہ نہیں نا, اے تے پھر قرآن دی تعلیم نہیں نا, اے تے قرآن درس نہیں جے دے رہا گا. یہ ذرا غور کرنا, اللہ رب العالمین دا قرآن بات نہیں سمجھائی تے سننا. اللہ کہہ رہے ہیں دنیا کائنات دے لوگوں اسی مرد نو اسی ایک عورت کیوں فضیلت برتری کیوں عطا کیتی ہے. فرمایا اے دنیا کائنات دے لوگوں سنیے ذرا قرآن پاک دا 5واں سپارہ پہلا ہی ورقہ تے اگلے صفحے تے اللہ رب العالمین اعلان فرما رہے نے. فرمایا سورہ نساء آیت نمبر 34 سے جا کے مطالعہ کر لینا. اللہ رب العالمین دا قرآن بولیا تے اللہ رب العالمین نے بڑا ہی پیارا طریقہ تے بڑا ہی پیارا اسلوب سمجھا دیتا. نبی پاک تو آن والیاں امتاں بعد تاکہ کوئی قوم اٹھ کے اس بات دا نعرہ نہ لگا سکے کہ میرا جسم میری مرضی, کوئی عورت اے نہ کہہ سکے کہ اسی بھی مرد دے شانہ بشانہ کھڑے ہو کے زمانے دا جناب اسی سامنا کرنا چاہنے, بلکہ نہیں. اللہ رب العالمین دا قرآن بڑا ہی پیارا اسلوب ہے. فرمایا الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ واللاتی تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا. اللہ رب العالمین دا قرآن سورہ نساء دے اندر اعلان کر رہا ہے. اللہ فرما رہے ہیں دنیا کائنات دے لوگوں اے میرے محبوب پیغمبر تساں اعلان کر کے اپنی امت نو یہ پیغام دو الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض. اللہ فرما رہے ہیں اسی مردانو عورتاں دے اوپر مسلط اور حاکم بنا دیتا ہے اس واسطے کہ اللہ نے بعض نو بعض سے افضل بنایا ہے, اور اس واسطے بھی کہ مرد اپنا مال خرچ کر دے. اللہ فرما رہے ہیں اسی اس واسطے اس مرد نو فضیلت اور بلندی اور مقام عطا کر دیتا ہے, جس طرح کہ اللہ رب العالمین نے نا بعض چیزاں نو بعض اتر بڑی فضیلت بڑا مقام عطا کیتا ہے. مثال نو سمجھو نا کہ دنیا دے اندر پانی تے ہور بھی بہت زیادہ استعمال ہون والا, پانی تے ہور بھی بہت زیادہ جگہ دا پین والا, لیکن اللہ نے آب زمزم نو بعض اوپر بعض کہہ کے فضیلت عطا کر دیتی ہے. مسجداں اللہ دے گھر ہور بھی بڑے
لیکن اللہ نے بیت اللہ اپنا گھر کہہ کے انہوں بڑی فضیلت عطا کر دیتی. دنیا دے اندر شہر بڑے لیکن اللہ نے مکہ شہر نو باز اوپر باز دے کے اللہ نے انہوں بڑی فضیلت اور عظمت عطا کر دیتی. دنیا دے اندر بڑے انبیاء اکرام آئے لیکن نبی پاک علیہ السلام نو اللہ نے شان ہی وکھرا عطا کر دیتا. اور دنیا دے اندر امتاں بڑیاں گزر گئیاں لیکن امت محمدیہ اور نوجوانہ منو تینو اللہ نے سب تو زیادہ عظمت والا بنا دیتا. اے دنیا دے اندر ہر ایک چیز ہے ہر نو اللہ نے ہر دے اوپر فضیلت عطا کیتی ہے. کوئی علم والا بندہ ہے اللہ نے بعض لوگاں تے انہوں فضیلت عطا کر دیتی ہے. کوئی روپے پیسے والا اللہ نے لوگاں دے وچوں انہوں ذرا فضیلت عطا کر دیتی ہے. البتہ کہ زندگی دے ہر معاملے دے اندر زندگی دے ہر پہلو دے اندر اللہ نے وَبِمَا أَنفَقُوا اللہ فرماندے نے کہ ایک خاوند دا مال خرچ ہوندا ہے اس وجہ کر کے اللہ نے نو حاکم تے مسلط کر دیتا ہے. اللہ میں قربان جاواں تے اللہ دا قرآن اگے بولیا فَالصَّالِحَاتُ قَانِتَاتٌ حَافِظَاتٌ لِلْغَيْبِ بِمَا حَفِظَ اللہ فرما رہے ہیں دنیا کائنات دے لوگوں اللہ نے مرد نو اس واسطے بھی حاکم بنایا ہے. مرد دا حکم دے اوپر چلدا ہے کہ جدوں دی پیٹ پیچھے اے دی گھر والی خدا دی آبرو اپنی عزت آبرو دی حفاظت کر دیے اپنی عزت دی حفاظت کر دیے تے قرآن پاک نے اعلان کیتا کہ جدوں تانوں پتہ چلے کہ جنہ عورتاں دی نسبت دی اندر تانوں معلوم ہو جائے کہ سرکشی ہے جدہ دے بارے تانوں خدشہ پیدا ہو جائے کہ بدخوئی کرنے والی ہے بے ایمانی کرنے والی ہے تے اللہ نے قرآن پاک دے اندر ہی اعلان کیتا ہے فرمایا تو سب تو پہلے اپنی زبان دے نال انہوں سمجھانا ہے واللاتی تخافون نشوزہن فائذوہن وہجروہن فی المضاجع وضربوہن. اللہ نے نا اتھے 3 قانون بیان کیتے نے 3 اصول 3 باتاں بیان کیتیاں نے. اللہ فرما رہے نے کہ جدوں تسیں اس بات دا گمان کرو کہ بے ایمان کرنے والی ہے عزت آبروئی دی حفاظت نہیں کرنے والی تے سب تو پہلے انہوں اپنی زبان دے نال سمجھانا ہے. دوسرے نمبر تے اگر وہ باز نہیں آندی تے او دا اپنا بستر الگ کر لینا ہے. اگر پھر بھی باز نہیں تے پھر اللہ نے فرمایا وَضْرِبُوهُنَّ پھر انہوں مار کے سمجھایا جائے گا. ہن حدیث پاک دے اندر نبی پاک علیہ السلام نے تفسیر بیان کر دیا ہویا اے 2 باتاں 2 قانون تو بعد جدو بات اگے ود جائے جدوں سر تو پانی لنگ جائے تیسرے نمبر تے وَضْرِبُوهُنَّ مارن دا حکم دیتا گیا ہے سمجھان دا حکم دیتا گیا ہے. پھر آقا علیہ السلام نے فرمایا کہ جدوں بھی عورت نو مارنا ہے چہرے تے نہیں مارنا جدوں بھی کوئی سزا دینی ہے جسم دے اعضاء نو نہیں توڑنا. البتہ نبی پاک نے بڑیاں باتاں بیان کیتیاں کسے جسم دے حصے نو اعضاء نو تکلیف نہیں دینی بلکہ مارن تو مقصد ہے کہ اپنا بستر لگ کے ہلکی مار دیتی جائے. صحابہ اکرام نے بہت ساریاں باتاں بیان کیتیاں آئیے ذرا غور کرنا تے پھر اللہ فرما رہے نے فَإِنْ أَطَعْنَكُمْ فَلَا تَبْغُوا عَلَيْهِنَّ سَبِيلًا تے اگر تو ایک کرن تو بعد اگر وہ فرما بردار ہو جائے اگر وہ ٹھیک ہو جائے ایک نافرمان عورتیں 3 قانون اللہ نے بیان کیتے نے اگر 3 تو بعد ٹھیک ہو جائے پھر اللہ فرما رہے نے پھر انہوں دوبارہ تکلیف نہ دو پھر بہانے تلاش نہ کرو ان اللہ کان علیاً کبیرا. اللہ فرما رہے نے بے شک اللہ سب تو اعلی اور سب تو بڑا ہے اللہ سب تو بڑا ہے. اللہ نے قانون بیان کیتا ہن حدیث پاک دے اندر نبی پاک علیہ السلام نے جتھے وضاحت فرمائی ہے کہ عورت نو کس طرح ماریا جائے گا منہ تے تماچا نہیں ماریا جائے گا ظلم نہیں کیتا جائے گا مار مار کے ایزا ہڈی لت بانی پن توڑ دیتی جائے گی. اللہ میں قربان جاواں گھراں دے معاملات بن دے رہیا کر دینے گھراں دے اندر اونچ نیچ ہو جایا کہ خود نبی پاک علیہ السلام
السلام دے گھر دے اندر حدیث دا حوالے دا میں ذمہ دار ہاں سنن ابی داؤد دے اندر کتاب الطلاق دے اندر 2283 نمبر روایت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیاری بیوی امہات المؤمنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے گھر دے اندر نے گھر دے معاملات دی وجہ کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اماں جی حفصہ نو طلاق دے دیتی ہے بعض حدیث پاک دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں تینوں طلاق دے دیتی بعض حدیث دے نسخے دے اندر فرمایا میں تینوں طلاق دے دواں گا البتہ اے معاملہ ہے لیکن میں صدقے قربان جاواں سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا انہاں دی شان اور انہاں دا مقام ہے ادھروں نبی پاک نے فیصلہ کیتا ہے آسمان تو رب العالمین نے حضرت جبریل نو بھیج دیتا فرمایا پیارے جبریل جا میرے محبوب پیغمبر دے کول تے جا کے اس بات دی سفارش کر جا کے اس بات دیاں عرضاں کر کہ اللہ دے محبوب پیغمبر جی سیدہ حفصہ نو طلاق نہ دو بلکہ تے تواڈی او بیوی ہے جڑی سب تو زیادہ قیام کر دیے تے سب تو زیادہ روزے رکھ دیے حدیث پاک دے الفاظ نے تے پھر اللہ نے فرمایا محبوب پیغمبر بلکہ کل قیامت دا دن ہوئے گا جنت دے اندر بھی یہ بی بی حفصہ تواڈی بیوی ہوئے گی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فوراً رجوع کر لیا نبی پاک نے امت نو لوگاں نو سبق دیتا ہے جڑی بی بی نیک ہوئے نماز پڑھن والی ہوئے روزہ رکھن والی ہوئے اس واسطے میں بار بار پیغام دیا کرنا کہ میری ماموں بہنوں حضرت امہات المؤمنین دی سیرت نو اپنان دی کوشش کرو نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا حضرات کیڑی کیڑی میں بات بیان کراں جان دیو نا ایک مرتبہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرت فاطمہ دے نال ناراض ہو کے غصے ہو کے گھر دا کوئی معاملہ مسجد نبی دے اندر جا کے لیٹ جاندے نے نبی پاک نو خبراں ہویاں نبی پاک مسجد نبی دے اندر گئے حضرت علی نو پکڑیا گھر بیٹی دے لے گئے تے فرمایا بیٹی فاطمہ علی نو تنگ نہ کریا کر اپنے خامد نو ناراض نہ کریا کر نبی پاک نے صلح کروا دیتی ہے بات آ گئی تے ایک مرتبہ انج ہویا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اے خود حضرت علی دے کولوں ناراض ہو کے اپنے ابا دے گھر آ جاندیاں نے سیدہ فاطمہ حضرت علی دے نال ناراض ہوئیاں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر آ گئیاں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو آ کے دسیا کہ ابا جان میرا کوئی معاملہ بنیا لڑائی جھگڑا ہویا میں ناراض ہو کے آ گئیاں تے جان دیو کہ نبی پاک نے کی آکھیا فرمایا بیٹی فاطمہ انہاں ہی قدماں تے واپس اپنے خاوند دے گھر چلی جا اگر تو اپنے خاوند دے نال ناراض ہو کے آئی ہے اور اس ناراضگی دے اندر اگر تینوں موت آ گئی تے یاد رکھی میں تیرا باپ محمد تیرا کدی جنازہ نہیں پڑھاواں گا صلی اللہ علیہ وسلم اس قدر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حکمت اس قدر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس امت محمدیہ دیاں ماما بہنا واسطے ایسی سیرت نو چھوڑیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیٹی ہنے واپس چلی جا لیکن اج ساڈے معاشرے دا حال کی ہے میں بیان نہیں کرنا چاہتا ساریاں باتاں ساڈے سامنے اسی کہنے ہاں وہ ہے کون تینوں کچھ کہن والا انہاں دی جرت کیویں ہاں اگر تو آ گئی ہن اسی خود نہیں بڑھ لواں گے حضرات معاشرے دے اندر میں عرض کر رہی ہاں کہ معاشرے دے اندر سب تو زیادہ کر خراب ہون دی وجوہات ہی ایک بی بی بڑی تیز ترار زبان دراز ایک پیر صاحب دے کول چلے گی کہن لگی پیر صاحب مولوی صاحب گھر دے اندر بڑے لڑائی جھگڑے بڑے فسادات مولوی صاحب بڑے سیانے کہن لگے اچھا تویز لکھ دینا تے تویز نہ اپنی جاڑ تھلے آپ دے منہ دے وچ رکھ لینا جدوں تیرا میاں گھر آوے تے تو چپ کر کے انہوں نہ دبا کے رکھنا بولنا نہیں بی بی تسی جان دیو بی بی او تویز لے کے چلے گئی گھر گیا خامند آیا وہ آ کے لڑی جا رہا بولی جا رہا بی بی نے تویز منہ چ رکھیا کہ پیر صاحب نے تویز دیتا ہن بولنا نہیں پیر دیاں گلاں اسی مان لیاں نہیں منیاں تے قرآن دیاں گلاں نہیں منیاں تے نبی پاک دی سیرت نہیں اپنایا بڑے افسوس دے نال تے او بی بی جدوں 2-3 دن گزر گئے نا ہن خامد گھرے آیا کرے او تویز منہ چ رکھ لیا کرے بندہ کلا ہی بولی جایا کرے لڑی جایا کرے او
بولے ہی نہ جواب ہی نہ دے. ایک دن وہ بھی کہنے لگا یار میں بولی جانا لڑی جانا جواب ہی کوئی نہیں دیندی, لہٰذا اج تو بعد میں بھی لڑنا جھگڑنا چھڑ دیتا. پیر صاحب کو آ گئی, پیر صاحب کیڑا تویز لکھ کے دیتا, ساڈے گھر دے اندر تے بڑا سکون ہو گیا. پیر صاحب کہنے لگے میں لکھیا کچھ نہیں, صرف کاغذ دا ٹکڑا سی, اے تیری زبان ہی سی جہدی وجہ کر کے تیرا گھر دے اندر لڑائی جھگڑا ختم ہی نہیں ہوندا سی. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے میں معراج دی رات آسمان تے گیا, جہنم دے اندر سب تو زیادہ کثرت دے نال میں عورتاں نوں ویکھیا. آقا جی کس واسطے؟ نبی پاک نے فرمایا اے اپنے رب دیاں بھی ناشکریاں, اپنے خاوند دیاں بھی ناشکریاں, زبان درازی کرن والیاں, اس وجہ کر کے اللہ نے جہنم دے اندر کثرت دے نال عورتاں نوں داخل کر دیتا. حضرات آئیے ذرا غور کرنا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام, اچھا جتھے نبی پاک نے وعیداں بیان کیتیاں نا اوتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک نیک عورت, ایک مومنہ عورت, او دے فضائل نوں بھی بڑا بیان کیتا ہے, او دی عظمت نوں بھی بڑا بیان کیتا ہے. سننا ذرا, آئیے ذرا غور کرنا. میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے, فرماندے ایک مرتبہ سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مجلس دے اندر بیٹھے ہیں تے ایک آن والی بی بی ایک صحابیہ آ کے اپنے خاوند دی شکایت لگان لگی ہے. کی کہندی ہے؟ فرماندی ہے اللہ دے محبوب پیغمبر جی میرا خاوند حضرت صفوان بن معطل انہاں دا نام ہے, کہن لگی ہے اللہ دے محبوب پیغمبر جی میرا خامد مینوں نفلی روزہ نہیں رکھن دیندا, مینوں نفلی عبادت نہیں کرن دیندا, اگر میں نفلی روزہ رکھ لینی ہاں تے میرا روزہ تڑوا دیندا ہے, اگر میں نفلی عبادت کرنی ہاں مینوں عبادت تو روک دیندا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت صفوان نو بلایا, فرمایا میرے صحابی معاملہ کیے, مسئلہ کیے؟ اے کہن لگا ہے اللہ دے محبوب پیغمبر جی میں کسان بندہ, زمیندار بندہ, کھیتی باڑی کرن والا بندہ, میں کئی دن گھروں نکل جانا وا اپنی فصلاں دی طرف تے کئی دن بعد جدوں میں واپس آنا وا اپنے گھر دے اندر تے اگوں میری بیوی نے نفلی روزہ رکھیا ہوندا ہے, حالانکہ مینوں سکون اور اطمینان دی ضرورت ہوندی ہے, حالانکہ مینوں آرام اور تسکین دی ضرورت ہوندی ہے, اینے روزہ رکھیا ہوندا ہے, اے روزہ افطار کر دیے تے پھر اپنے نفلی عبادت شروع کر دیندی ہے. اس موقع تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے میری صحابیہ اے دے اندر کوئی شک نہیں کہ نفلی عبادت کرنی چاہیے, نفلی روزہ بھی رکھنا چاہیے, لیکن نفلی روزہ اپنے خاوند دی اجازت دے نال رکھنا ہے, نفلی عبادت کرنی ہے تے اپنے خاوند دی اجازت دے نال کرنی ہے. ہن آخری 3 حدیث پاکاں میں بیان کرنا چاہنا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اینا ماواں بہناں واسطے بڑا ہی مقام تے بڑی پیاریاں باتاں, بڑا ہی پیارا سلوک بیان کیتا ہے. صحیح مسلم دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جدوں شوہر اپنی بیوی نو اپنے کول بلاوے, اپنے بستر تے بلاوے, اے خاتون دی بیوی بغیر کسے شرعی عذر تو انکار کر دے, اپنے خامد نو ناراض کر دے, اپنے خامد نو بے جناب ناراض کر کے سو جائے, نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے تے اپنے خامد نو انکار کر کے سو گئی, آسمان دے نورانی فرشتے ساری رات اس عورت تے لعنت کر دے رہندے نے. حضرات لعنت مراد نہیں کہ جویں اسی کہہ دنے تیرے تے لعنت ہوے, نہیں, بلکہ لعنت مراد میں کہ انہوں اس اللہ دی رحمت دے کولوں دور کر دیتا جاندا ہے. فرشتے جدوں لعنت کر دینے, جتھے فرشتیاں دیاں دعاواں لینیاں اوتھے فرشتے او فرشتیاں دیاں دعاواں دے کولوں انہوں بھی دور کر دیتا جاندا ہے. آگے سننا ذرا دوسری حدیث پاک ہے میرے تساں دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جامعہ ترمذی دی روایت ہے, فرمایا لو کنت آمرا احدا ان یسجد لاحد. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے دنیا کائنات دے لوگوں اگر اپنے رب رحمان تو بعد, اگر رب العالمین دی ذات تو بعد اگر کسے نو سجدہ کرن دا حکم ہوندا تے میں عورت نو حکم دیندا کہ اپنے خامد نو سجدہ کرے, میں
میں عورت نو اس بات تے پکا کردا میں حکم جاری کر دیندا لو کنت آمرن احدن ان یسجد لاحد اگر اجازت ہوندی سجدہ کرن دی پھر عورت نو حکم ہوندا کہ اپنے مجازی خدا نو سجدہ کریا کر دی۔ تیسری حدیث پاک ابن ماجہ دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑی عورت اپنے شوہر نو تنگ کر دیے، زبان درازی کر دیے، کسے بھی اذیت دے اندر مبتلا کر دیے، حضرات میں پچھلے جمعے دے اندر بھی بیان کیتا کہ رب رحمان نے قرآن پاک دے اندر نیک مومناں دا ذکر کیتا، نیک عورتاں دا ذکر کیتا، المسلمات والمسلمات، کتے مقام تے اللہ نے والخاشین والخاشیات، اللہ نے بڑے اوصاف بیان کیتے، اوتھے ہی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اے بھی باتاں بیان کیتیاں کہ جڑی نافرمان ہے، اذیت دین والی ہے، اے زمین تے جدوں اپنے شوہر نو ناراض کر دیے، تنگ کر دیے، آسمان دیاں حوراں آسمان تو دیکھ کے آواز لگاندیاں نے اللہ والیے اے چند دناں دا مہمان نو کیوں ناراض کر رہی ہیں، اے تیرے کولوں جدوں ساڈے کول آئے گا تے جنت دے اندر ساڈا مہمان تے ساڈا خامد بن جائے گا۔ اللہ نے اس قدر عظمت اور فضیلت عطا کیتی ہے۔ آخری حدیث پاک ہے میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میں اپنی ماواں بہناں نو اج دے اس خطبے دے اندر آخری پیغام، آخری حدیث پاک ہے نبی پاک دا فرمان ہے، قرآن پاک دے 3 مقام بیان کیتے، گزشتہ جمعے دے اندر قرآن پاک دے 2 مقام بڑی اہم مقام بیان کرن تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مسند احمد دے اندر روایت ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اذا صلت المرأۃ خمسها وصامت شهرها وحفظت فرجها واتات زوجها قیل لها ادخل الجنة من ای ابواب الجنة شئت۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اذا صلت المرأۃ خمسها، جیڑی عورت 5 وقت دی فرض نماز ادا کر دیے، وصامت شهرها رمضان دے روزے رکھ دیے، وحفظت فرجها اپنی عزت دی حفاظت کر دیے، واتات زوجها اپنے شوہر دی اطاعت فرما برداری کر دیے، کل قیامت دا دن ہوئے گا اعلان کر دیتا جائے گا قیل لها ادخل الجنة من ای ابواب الجنہ، اے جس عورت دے اندر خوبیاں آ گئیاں، کل قیامت دا دن ہوئے گا اللہ اعلان کر دے گا بی بی اج جنت دے سارے دروازے کھول دیتے گئے، جس دروازے وچوں دل کر دے جنت دے اندر داخل ہو جا۔ اتنا بڑا مقام، اتنی بڑی عزت کرنا کیے، فرض نماز ہے، فرض روزے، اپنی عزت دی حفاظت اور اپنے خاوند دی اطاعت، اللہ کل قیامت والے دن جنت دا اعلان کر دے گا۔ تے مولانا نے بڑا پیارا نقشہ بیان کیتا ہے، او بیوی سو جو رکھے خاوند نو راضی تے منے اس دے سب اشاریاں نو، او کلی خامد دینو محل سمجھے نہ ویکھے محل چباریانو، کرو ٹر دیاں ماں تینو مت دیویں نیتیے اس گل دا خاص خیال رکھی، جتھے تیرا خامد پیر، جتھے تیرا خامد پیر رکھے اوتھے تو اپنے سر دے وال رکھی۔ اللہ دا قرآن اس بات دا اعلان کر دے، اے دنیا کائنات دے لوگو، وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ۔ دعا کرو کہ اللہ تعالیٰ جو بیان کیتا قرآن پاک دے اندروں نبی پاک دے فرامین دے وچوں اللہ میری کمی کوتاہی معاف فرما کے سانو ساریاں نو ساڑیاں ماواں بہناں نو اس سیرت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔